الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا ند له ولا ضد له ولا مثل له ولا مماثل له ونشهد أن سيدنا ونبينا وشفيعنا ووكيلنا وكفيلنا وغوثنا وغيثنا وغياثنا ومغيثنا طبيبنا وطبيب قلوبنا قرتنا وقرة عيوننا آلانا أولانا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا آمنت بالله صدق الله مولانا العظيم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نبر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسا را پیر کا مل کا ملارا رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلند آواز میں پاک پہ صلاۃ پہلے ایک دن شارپ کر دو ذرا زیادہ الصلاۃ والسلام علیک یا رسول مل کے یاد درود پاک پیش کرو سارے آواز ہونی چاہیے جے بیٹھے ہیں نا تے محبت نال بہنا ہے گونج پیدا ہو جائے پتہ جنہ مجمع ہے نا گھٹ میں ربیع الاول شریف کے اندر کم و بیش 28 سفر تو میں مصروف ہوں دور دور علاقے دے وچ گیا کدی نیند بھی پوری گلے تے بڑا اثر تانوں پتہ ہونا لیکن کتے دیکھیا کتے کوئی مقدرہ والی محفل جتھے کوئی تواڈے جنے بندے کتے 100 کتے 50 انی محفل ہوے تے آواز ہونی چاہیے پوری گلی وچ نہیں محلے وچ پتہ لگنا چاہیے سرکار دے دیوانے بیٹھے ہیں پیچھے ویکھو نا بچیاں نے اپنا کام شروع کیتا انہاں نوں ہے کوئی پتہ بھی اسی محفل وچ بیٹھے اب پیچھے دھیان کرو انہاں نوں بچیاں نوں سنبھالو میری نظر دے انہاں تک ہے وے لیکن یہ کہندے نے ڈبل کام کر لیا محفل سن لئیے نال شرارتاں بھی اپنی پوریاں رکھی جڑے سیانے سمجھدار بندے بیٹھے انہاں بچیاں نوں پیار نال ہینڈل کریا جے دوسرے طریقے نال نہیں محبت نال پیار نال ذرا خاموش بیٹھے نے تے سرکار دی ذات تے درود پاک ذرا وج گج کے پڑھو کنجوسی نہیں کرنی مل کے ذرا صلاۃ و سلام علیک یا رسول اللہ والا مل کے یار والا آلکا والا
کا یا حبیب اللہ، مومنوں خوشیاں مناؤ کملی والا آ گیا، مومنوں خوشیاں مناؤ کملی والا، پڑھو پڑھو یار، مومنوں خوشیاں مناؤ کملی والا۔ جڑے جڑے خوشی منان واسطے بیٹھے نے نا اپنی گفتگو بند کر دیو، ادارا اپنی گفتگو بند کر دیو، توجہ میرے ال رکھو، میں بڑا ڈسٹرب نہ دیکھو نا وچ 5-7 جڑے نوجوان نے انہاں دے اوتے میری نظر جاندی لیکن انہاں نوں ہلے بھی آرام نہیں آیا۔ مومنوں خوشیاں لایا گیا، مومنوں خوشیاں مناؤ کملی والا آ گیا، رب سلم گنگناؤ، رب سلم گنگناؤ کملی والا آ گیا، کملی والا آ گیا جی، کملی والا آ گیا، کملی والا آ گیا جی، کملی والا آ گیا، چہرہ والفجر سے اور گیسوئے واللیل سے، چہرہ والفجر سے اور گیسوئے واللیل سے، چہرہ والفجر سے اور گیسوئے واللیل سے، دل کو آئینہ بناؤ، دل کو آئینہ بناؤ، کملی والا آ گیا، کملی والا آ گیا، پڑھو پڑھو یار، کملی والا آ گیا جی، کملی والا، اور جھک گیا سجدے میں بیت اللہ بھی تعظیم کو، جھک گیا سجدے میں بیت اللہ بھی تعظیم کو، جھک گیا سجدے میں بیت اللہ بھی تعظیم کو، اب دیے دل کے جلاؤ، اب دیے دل کے جلاؤ، کملی والا آ گیا، کملی والا آ گیا جی، آ گیا، کملی والا آ گیا جی، کملی والا۔ حضرات وقات میرے محترم جناب دلبر صاحب بڑی محبت بڑے ذوق والے نے پچھلے ربیع الاول شریف تے بھی انہوں نے محفل دا انعقاد کیتا، لیکن اس مرتبہ محفل پاک دا رنگ ہی کچھ ہو رہے، جدوں محبت ہوے، جدوں نیت وچ خلوص ہوے تے پھر انج ہی ہوندا ہے۔ ماشاءاللہ تعالی نگاہ اجتماع اللہ کریم انہاں دی اس کاوش نو اپنی بارگاہ الوہیت دے اندر درجہ قبولیت عطا فرمائے۔ میری یہ کوشش ہے انہاں دنوں دے اندر گلی گلی محلے محلے مختلف قسم دے جگہ تے انہاں مقامات تے بھی بہت سارے خطابات نے، کچھ ہو گئے نے، کچھ ہون والے نے، کچھ جمعۃ المبارک تے بھی خطابات ربیع الاول شریف وچ ہوئے نے، لیکن میری کوشش یہ ہوندی ہے کہ جڑا خطاب ایک جگہ تے ہو جاوے پھر دوسری گلی وچ او نہ ہوے، جڑا اوتھے ہوے تیسری گلی وچ اے نہ ہوے کہ تسی کوئی اے آکھو کہ یار ایتھے بھی وہی خطاب ہے اوتھے بھی وہی خطاب ہے۔ اس واسطے ذرا دلچسپی نال بیٹھو۔ میں اج جڑا موضوع تانوں سنانا ہے وہ موضوع ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، تحقیق اللہ نے ایمان والیاں تے احسان کیتا۔ کنہ تے احسان کیتا بھائی؟ میں ویکھنا ہے تہاڈی توجہ میرے ول کنی کہ اللہ نے کنہ تے احسان کیتا ہے؟ ایمان والیاں تے احسان کیتا ہے، بے ایماناں تے بھی انج احسان کیتا ہے، لیکن اللہ نے فرمایا لقد من اللہ علی المؤمنین، خصوصی طور تے احسان چونکہ ایمان والیاں تے وے، فرمایا اللہ نے ایمان والیاں تے احسان کیتا اذ بعث فیہم رسولا، جدوں انہاں وچ ایک رسول بھیجیا، جدوں انہاں وچ ایک رسول بھیجیا، تاجدار کائنات دی شان اللہ نے بیان فرمائی تے رب نے احسان جتلایا۔ بول رب نے احسان ادوں جتلایا جاتا ہے جدوں نعمت بہت بڑی ہوے تے تاجدار کائنات تمام نعمتاں دی اصل نے، بولو تمام نعمتاں دی توجہ رکھیا جے، تھوڑی جی تمہید عرض کر دیواں اس تو بعد کتاب انشاءاللہ۔ نعمتاں دی اصل تاجدار کائنات نے انج رب ذوالجلال دی نعمتاں ویکھیے تے رب آکھدا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اگر تسی نعمتاں گننا چاہو تے شمار نہیں کر سکتے، بولو گننا چاہو تے
شمار نہیں کر سکتے نہ قرآن مجید فرقان حمید جو پیش کرنا تیواں پارا علم نجال الارض مہادا کیا اسا زمین کو بچھونا نہیں بنایا رب دیا نعمتاں سندا چلنی ذرا علم نجال الارض مہادا کیا اسا زمین کو بچھونا نہیں بنایا والجبال اوتادا اور کیا پہاڑاں نو میخا نہیں بنایا وخلقناکم ازواجا کیا تواڈے جوڑے نہیں بنائے وجعلنا نومکم سباتا کیا تواڈے واسطے نیند آرام نہیں رکھی وجعلنا اللیل لباسا کیا تواڈے واسطے رات پردہ پوش نہیں کیتا وجعلنا النہار معاشا اور فرمایا اساں دن نو تواڈے ذریعہ روزگار بنا دیتا تواڈے معاشی لحاظ نال دن نو وَبَنَيْنَا فَوْقَكُمْ سَبْعًا شِدَادًا سا تواڈے تے 7 آسمان کھڑے کر دیتے وَجَعَلْنَا سِرَاجًا وَهَّاجًا پھر آسماناں وچ ایک چراغ چمکدا ہویا سورج رکھ دیتا وَأَنزَلْنَا مِنَ الْمُعْصِرَاتِ مَاءً اور پھر پتلیاں وچوں زوردار پانی دا نزول کیتا سجاجا زوردار پانی دا نزول کیتا لنخرج به حبا ونباتا اور فرمایا اے دے ذریعے پھر اناج تے سبزہ پیدا کیتا اور فرمایا وجنات الفافا اور باغات گھنے باغات اتنی نعمتاں دا ذکر اللہ قرآن دے اندر کردا ہے اور پھر اگر پہلے پارے دے اندر آ جاؤ رب ذوالجلال نے فرمایا الذی جعل لکم الارض فراشا او یہ جن نے تواڈے واسطے زمین نو فرش بنا دیتا والسماء بنا آسمان نو چھت بنا دیتا وانزل من السماء ماء اور آسماناں تو پانی دا نزول کیتا فاخرج به من الثمرات اے دے ذریعے پھر پھلاں دا رزق کڈیا رزق اللہ کم تواڈے واسطے یہ رزق پتہ چلیا رب ذوالجلال نے یہ تے میں 2 مقامات تے کچھ تھوڑے جے حصے تواڈے واسطے بطور نمونہ بطور مثال پیش کیتے نے رب اپنی نعمتاں دا جگہ جگہ تے اپنی کتاب دے اندر تذکرہ کیتا انج ترجمانی ہن میری زبان انج سن لو کہ رب نے ساڈے واسطے زمین نو بچھونا بنایا رب دی نعمت ہے بولو رب دی آسمان چھت بنایا دنیا دے سارے مستری اکٹھے ہو جان بغیر ستون تو بغیر پلر تو یہو جی چھت بنا سکدے اچھی بولو بنا سکدے جنہ جنہ دا عقیدہ بھی یہو جا مستری چھت بنا سکدا ہے وہ چپ رہے تے جنہ دا عقیدہ نہیں بنا سکدا ذرا اچھی بولو ساری دنیا دے مستری کاریگر ایکسپرٹ لوگ اکٹھے ہو جان بغیر ستون تو اتنی وسعت والا طول و عرض والا چھت آسمان کو بنا سکدا نہیں بنا سکدا رب نے زمین نو بچھونا بنایا آسمان نو چھت بنایا رب کریم نے جمادات حیوانات نباتات انہاں دی تخلیق کیتی جمادات پتھراں تو مکان بنانے نباتات درختاں تو پھل حاصل کرنے حیوانات انہاں مجھاں دا بھینساں دا دودھ پینے گائے دا دودھ پینے گوشت استعمال کرنے بکری دا دودھ پینے بھیڑاں نو اسی اپنے واسطے بھیڑاں تو استفادہ کرنے رب نے جمادات حیوانات نباتات اتنی نعمتاں تو رب ذوالجلال نے سانو نوازیا رب ذوالجلال نے اس تو علاوہ آسمان تو پانی دا نزول کیتا او دے ذریعے زمین دے وچوں طرح طرح دے پھل فصلاں اناج سبزہ بہت ساری چیزاں نعمتاں تو نوازیا رب ذوالجلال نے پھر سورج ایسی نعمت ہے کہ یہ تو اسی روشنی حاصل کرنے ہیں یہ تو تپش حاصل کرنے ہیں کہ سورج تو اوقات حاصل کرنے ہیں اے صبح دا ویلا ہے دوپہر دا ویلا ہے شام دا ویلا ہے اوقات جڑے اخذ کیتے گئے نے سورج تو کیتے گئے نے پھر چاند یہ تو تاریخاں دا تعین کیتا جاندا ہے یہ اللہ دی بہت بڑا چاند بھی اللہ دی بہت بڑی نعمت ہے کہ رات نو پھکی پھکی روشنی بکھیردا ہے یہ ستارے کبھی سمندراں دا سفر کرنے والےاں نو پوچھو کہ انہاں نو رستہ جڑا راہ دسن والے ستارے نے علم فلکیات دے ماہر نے اتنی نعمتاں نے رب آکھدا ہے و ان تعدوا نعمت اللہ لا تحصوها جے اللہ دیاں نعمتاں گننا چاہو تے گن سکدے اللہ دیاں نعمتاں نو شمار کرنا چاہو تے نہیں کر سکدے رب ذوالجلال نے اکھ عطا کیتی یار تے اکھ بڑیاں نعمتاں وچوں عظیم نعمت ہے اساں اکھ نال ویکھنے ہاں جتھے چاہیے اسی رستہ ویکھ کے ٹر جانے ہاں پر رب نے اکھ دتی تے اللہ نے احسان نہیں جتایا لوگو میں تانوں اکھ دتی ہے تے بڑا احسان کر دیتا ہے احسان ہے بولو ہے انج نہیں کرنا بھی پچھو ایک بندہ آوے جنہ چر توڑ پہنچے نا تساں ویکھنا نہیں چھڑنا میرے ال توجہ رکھو رب اکھ دتی زمین دتی رب نے آکھیا لوگو میں تواڈے تے بڑا احسان کیتا ہے رب نے آکھیا لوگو آسمان دتا تواڈے تے بڑا احسان کیتا ہے لوگو میں تانوں جمادات تو نوازیا تواڈے تے بڑا احسان کیتا ہے گل پلے پے جائے گی یار توجہ رکھ دے جایا جے میرے جملیاں نو فالو کر دے جایا جے رب نے آکھیا لوگو سورج دتا بڑا احسان کیتا ہے رب نے آکھیا لوگو میں تانوں چاند تو نوازے بڑا احسان کیتا ہے نہیں آکھیا لوگو میں
میں تانوں اکھ عطا کیتی ہے بڑا احسان کیتا ہے اے آپ بشاراں دتیاں نے بڑا احسان کیتا ہے اے سمندر تے ندیاں اے بڑے بڑے پہاڑ تے زمین اے دنیا تے تانوں رزق دتا ہے بڑا احسان کیتا ہے تانوں صحت تندرستی دتی بڑا احسان کیتا ہے نا رب ذوالجلال نے پورے قرآن دے اندر کیتے احسان انہاں چیزاں تے جتلایا ہی نہیں فرمایا لوگوں میں تانوں اکھ دتی ہے میں تہاڈے تے بڑا احسان کیتا ہے ویسے احسان ہی ہے جے کنیکشن اکھ دا پچھوں باندے ہوئے پوری دنیا دے ڈاکٹر کٹھے ہو جان واللہ باللہ تاللہ کسے بندے نو اکھ دے سکدے ہی نہیں بولو اکھ دے سکدے ہی کسے بندے نو اکھ نہیں دے سکتے ساری کائنات دے ڈاکٹر اکھ او دی ٹھیک کردے نے او جدا پچھوں کنیکشن رب ذوالجلال والوں جاری ہوندا ہے رب اکھ دتی بڑیاں نعمتاں وچوں ایک نعمت اکھ دی نعمت پوچھنی ہے تے کسے نابینے نو پوچھ تینوں دسے اکھ دی نعمت کی ہے اے تینوں تے مینوں کی پتہ ہوے اکھ دی نعمت کی ہے جنہاں نو ماں دی گود وچ اکھ کھولی تے اکھ مل گئی اے تے او نابینا دس سکدا ہے اکھ دی کی نعمت ہے اینی نعمت عطا کر کے رب نے آکھیا میں تہاڈے تے بڑا احسان کیتا ہے رب سماعت کان عطا کیتے سننے اے سماعت دی نعمت دا پوچھنا ہے تے کسے بہرے نو پوچھ تینوں دسے کہ انہاں کناں دی گوش دی اے سماعت دی کی قدر ہوندی ہے رب کان دے کے سماعت دے کے رب احسان نہیں جتلایا رب بصارت دے کے ایک احسان نہیں جتلایا رب ہاتھ دتے ہتھاں نال پکڑنے جنہاں دے ہاتھ نہیں ہوندے انہاں تو پوچھ قدر تینوں دسن گے یار انہاں ہتھاں نال ود کے کوئی قیمت ہی کوئی نہیں انہاں نال ہی تے روٹی کھانا ہے انہاں نال ہی تے سب کچھ کرنا ہے کہ ہاتھ نہ ہوے نہ غسل کر سکیں نہ کھا پی سکیں اپنی مرضی نال کائنات دا محتاج ہو جاویں اکھ ہاتھ اللہ کان دتے احسان جتلایا رب پیر دتے او لوگ جنہاں دے پیر سلامت نہیں ہوندے اے چار پائی تے بیٹھے ہوندے نے محتاج ہوندے نے انہاں نو پوچھ جڑے پانی پینا ہوے تے دوجے نو آواز مار دے نے باتھ تک جانا ہوے تے دوجے نو آواز مار دے نے اپنا پاسا پلٹنا ہوے ایک جگہ تو دوجی جگہ تے موومنٹ نہیں کر سکدے اے اپنے قدماں تے چل نہیں سکدے رب ہاتھ دتے تے احسان نہیں جتلایا رب اکھاں دتیاں تے احسان بولو ایک باری تے بول پو میرا تے اتنا زور لگ گیا تسی ہولی جی تو ہن کٹ کے کہتا جی میں سانوں تے کوئی سمجھ نہیں لگی یار اچھی بولو رب احسان جتلایا ہے احسان ہے اونجے ہاں پتہ لگیا نا جاگ دے ہیں جے کلا سر نہ لایا کرو تھوڑی زبان بھی چھڑکی دی ہلنی چاہیے سرکار دے میلاد دا تذکرہ جڑا یہ یاد رکھیا جے ویسے مینوں کوئی فائدہ نہیں ہونا فائدہ تہانوں ہی ہونا قیامت والے دن پھر میرے واسطے دعا کر چھڈیا جے ایتھے بیٹھ کے یہ میلاد دا تذکرہ جڑا کرنا ہے سنن دا بھی فائدہ ہے تے بولن دا بھی فائدہ جے یہ دوویں فائدے لے کے جاؤ جے بیٹھے ہو رات بسترے چھڈ کے بیٹھے ہو رب ذوالجلال نے اکھ دتی تے احسان نہیں جتلایا رب سماعت دتی احسان نہیں جتلایا بصارت دتی احسان نہیں جتلایا رب نے قوت گویائی زبان دتی احسان نہیں جتلایا رب ہاتھ دتے احسان نہیں جتلایا رب پیر دتے چلن نہیں احسان نہیں جتلایا یا اللہ اے صحت دتی تندرستی دتی سماعت بصارت گوش ہاتھ پیر ساری کائنات دے اندر بڑیاں نعمتاں دتیاں احسان نہیں جتلایا انیاں نعمتاں نے تو آپ تے آکھنا ہے تساں تے شمار ہی نہیں کر سکدے شہزاد بدر نے اے تے تھوڑا جہا نمونہ نعمتاں دا پیش کیتا ہے اے تے نعمتاں لکھاں کروڑاں ارباں وچ بھی نہیں آ سکدیاں کیونکہ خالق ارض و سما نے فرمایا لوگو جے گننا چاہو تے گن نہیں سکدے اے ساری کائنات دیاں نعمتاں تو نوازیا تے احسان نہیں جتلایا جدوں اپنے یار نو بھیجیو جدوں اپنے محبوب نو بھیجیو جدوں اپنے مطلوب نو بھیجیو جدوں اپنے معشوق نو بھیجیو رب ذوالجلال نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ نے فرمایا ترجمانی میں اپنے انداز عشق دے رنگ وچ انج کر دینا رب ذوالجلال نے فرمایا لوگو کوئی کسے نو اپنا یار نہیں دیندا بولو کوئی کسے نو ذرا محبت نال بیٹھیا جے یار کوئی تھوڑا تھوڑا بول دے جایا جے کوئی کسے نو اپنا یار نہیں دیندا ایک خطابت دا رنگ چھڑدا جاواں لوگو اپنا محبوب دے کے احسان تاں کیتا ہے کوئی کسے نو اپنا یار نہیں دیندا اے کسے تو منگ دکان تے دے دے گا مکان تے دے دے گا کوئی تیرا سجن ہوے بیلی ہوے تیرے تو منگے تو مکان تے دے دے گا تیرے تو منگے تو دکان تے دے دے گا تیرے تو منگے تو جائیداد تے دے دے گا تیرے تو منگے تو مال تے دے دے گا تیرے تو منگے تو اولاد بھی دے دے گا بچہ لے پالک دے دے گا تیرے تو منگے تو سونا دے دے گا تو چاندی دے دے گا لیکن ہوے تیرا یار ہوے تیرا محبوب ہوے تیرا مطلوب تیرے تو کوئی منگے تو دے گا نہیں رب ذوالجلال نے فرمایا
لوگوں یہ تے مجازی مثال ہے کہ کوئی دنیا دا بندہ ہے اپنے یار نو کسے دے حوالے نہیں کردا، وہ کسے دے حوالے کرنا تے ایک پاسے کہندا ہے میرا یار بیٹھا ہوے تے نقاب وچ ہوے پردہ پوش ہوے او دے حسن و جمال تے کسے دی نظر نہ پے جائے، او کسے دی اکھ نہ پے جائے، کسے دی نظر نہ چلی جاوے۔ اے تے دنیا دے مجازی عشق دی بات ہے، اے تے دنیا دی مجازی محبت دی بات ہے۔ او محب بے مثل تے بے مثال، او جنے مطلوب بھی بے مثال بنایا، جنے معشوق بھی بے مثال بنایا، جنے محبوب بھی بے نظیر بنایا، انہیں وہ محبوب بنا کے وہ محبوب جے واسطے کائنات نو سجا دیتا ہو، جے واسطے نبیاں نو نبوت دے چھڈی، جے واسطے رسولاں نو رسالت دے چھڈی۔ رب کہندا ہے لوکو جس یار واسطے میں کائنات سجا دیتی ہے وہ یار بنا کے میں تانوں دے چھڈیا ہے تے بڑا ہی احسان کر چھڈیا ہے۔ میں تواڈے تے بڑا ہی احسان کر چھڈیا اے تے دنیا دا مجازی محبت رکھن والا یار نہیں دیندا کسے نو، کہندا کسے دی نظر بھی نہ پوے۔ اے دنیا دی محبت کرن والے دا عشق دا رنگ سندا جا کہندا میرا یار ہوے بیٹھا میں اونوں ویکھدا رہواں تے ویکھاں وی انج نہ بلکہ میریاں اکھاں دے وچ میرا محبوب جلوہ گر بیٹھا ہوے تے میں اکھاں دیاں پلکاں اکھاں دے بوئے ڈھو لواں تے اپنے یار نو اے رج رج کے ویکھدا رہواں تے کسے ہور دی نظر نہ پوے۔ تو جو نینوں میں آ بسے تو نینا ڈھانپ لوں، تو جو نینوں میں آ بسے تو نینا ڈھانپ لوں، تو جو نینوں میں تو نینا ڈھانپ لوں، تو جو نینوں میں آ بسے تو نینا ڈھانپ لوں۔ نہ پھر دیکھوں غیر کو، نہ پھر دیکھوں غیر کو، نہ تورے دیکھن دوں، تو جو نینوں میں۔ وہ کہندا میرا یار میری اکھاں دے اندر باندھے ہوئے پلکاں دے بوئے ٹوئے ہون بس میں ویکھاں یا میرا یار ویکھے، تیجا بندہ وچنا ہوئے۔ تو جو نینوں میں آ بسے تو نینا ڈھانپ لوں، تو جو نینوں میں آ نینا ڈھانپ لوں۔ نہ پھر دیکھوں غیر کو، نہ پھر دیکھوں غیر کو، نہ تورے دیکھن دوں، تو جو نینوں میں آؤ بسے تو نینا ڈھانپ لوں۔ رب کہندا لوگوں میں تواڈے تے احسان کر چھڈیا، بولو سارے مل کے تواڈے تے۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ لوگوں اپنا یار دے چھڑیا تواڈے تے احسان کیتا ہے تے یار او دے چھڑیا جڑا رحمت للعالمین، بولو رحمت لل، جڑا عالمین واسطے رحمت بنا کے کلے آئے تے رب کہندا لوگوں عالمین واسطے رحمت ہے۔ ذرا تھوڑا جہا محاذرہ کرتا یار دنیا دے اندر رحمتاں رب دیاں ہور بھی بڑیاں نے پر انہاں رحمتاں دا ذرا موازنہ کرتے تینوں پتہ لگ جاوے او رحمت ایک ویلے رحمت ہے دوجے ویلے زحمت بن جاندی ہے۔ ایک ویلے تو سمجھ آندے بھئی ایک ویلے رحمت ہے دوجے ویلے زحمت بن جاندی ہے۔ اے سورج اللہ دی رحمت ہے، اے تے تو اساں استفادہ کرنے ہاں۔ اے سورج سانو جناب تپش دیندا ہے، ایتھے جناب کپڑے سکنے پا چھڑنے ہاں، اے تے تو اور سو بہت سارے فائدے لینے ہاں۔ اے سورج جناب ساڈے واسطے فائدہ مند ہے، اے دی بڑی افادیت حاصل ہے سانو۔ اے سورج اللہ دی نعمت ہے، اے اللہ دی رحمت ہے، لیکن ایک ویلے رحمت ہے جے سورج اگ برسانی شروع کر دے زیادہ شدت نال گرمی ہو جاوے تے بندے مرنے شروع ہو جاندے نے، پتہ لگیا اپنی طاقت دا زیادہ اضافہ ہو جائے تے او رحمت زحمت بن جاندی ہے۔ اے سورج اللہ دی نعمت ہے، ایک ویلے رحمت ہے دوجے ویلے زحمت ہے۔ ہوا اللہ دی نعمت ہے، بغیر ہوا تو کوئی بندہ زندہ رہ سکدا، بولو تے
بولو رہ سکتا ہے کوئی؟ ایک منٹ بندہ نہیں کٹ سکتا، اے اللہ دی نعمت ہے یار۔ لیکن ہوا تو بغیر بندہ رہ تے نہیں سکتا، جے میٹھی میٹھی چلدی ہوے تے بڑی چنگی لگدی ہے، لیکن جے اے بھی فراوانی والی ہو جاوے، اپنی طاقت دے نال آندھی بن جاوے، اے طوفان بن جائے تے پوری دنیا نو تباہ کر کے رکھ سکدی ہے یار۔ اے ہوا دی جناب سچویشن ہے، ایک ویلے رحمت ہے، دوجے ویلے زحمت ہے۔ اور نعمتاں دا ذرا کمپیریزن کردا جاؤ، موازنہ کردا جاؤ، ذرا مقابلہ کردا جاؤ۔ اے سورج ایک ویلے رحمت ہے، دوجے ویلے زحمت ہے۔ اے ہوا ایک ویلے رحمت ہے، دوجے ویلے زحمت ہے۔ اے پانی اے دے تو بغیر بندہ ایک منٹ نہیں رہ سکدا یار۔ اے پانی ایک ویلے رحمت ہے، دوجے ویلے زحمت ہے۔ اے پانی دریا دے اندر آرام نال چلدا ہوے تے رحمت ہی رحمت ہے، پانی تو بغیر رہ نہیں سکدے اسی۔ لیکن جے ذرا موجاں زیادہ آ جان، جے چھلاں زیادہ آ جان، اے دریا دا پانی یار زیادہ چھلاں وچ آ جائے تے بندے واسطے او پانی جڑا زحمت بن جاندا ہے، بندے واسطے پانی او تکلیف بن جاندا ہے۔ پتہ چلیا پانی بھی ایک ویلے رحمت ہے، دوجے ویلے زحمت ہے۔ بولو دوجے ویلے جے بولو گے تو ٹھیک ہے، جے کہندے ہو تو تقریر بند کر چھڑنا ہے، کوئی ایڈی مجبوری والی گل بھی نہیں یار۔ توجہ دا مظاہرہ کرو تھوڑا جا، انج نہ کرو جدوں تسی بول دے ہو مینوں تھوڑا جا ساہ بھی مل جاندا ہے۔ مینوں 10-15 دن ہو گئے نہیں، یقین کرو کہ رات نوں کتے گھنٹہ آدھا گھنٹہ کوئی دن گھنٹہ کہ انہی کی اکھ لگدی ہے، ہلے پتہ نہیں کنے دن مصروفیت دن۔ انج نہ کرو، میں ہن دلبر صاحب دا حکم سی کہ جلدی آ جانا، لیکن میں اس ویلے طبیعت اتنی خراب سی کہ ہن غسل کر کے تھوڑا جا فریش ہو کے تواڈے سامنے خطاب آ تھوڑا جا تیار ہو کے بیٹھا، باقی تیار تساں مینوں کرنا ہے۔ کوئی سبحان اللہ ماشاءاللہ کچھ نہ ہوے، اتنا جڑا پتہ لگے بیٹھے ہیں کیڑا قبرستان ہے بھی بولنا نہیں، مردیاں چ بیٹھے ہیں بولیا چالیا کرو، نبی دا میلاد ہوے سمم بکمن انج نہ بیٹھیا کرو۔ اے سورج ایک ویلے اللہ دی نعمت ہے، دوجے ویلے زحمت بن جاندا ہے۔ اے جناب اس تو علاوہ پانی ویکھ لو، ایک ویلے اللہ دی رحمت ہے، دوجے ویلے زحمت بن جاندا ہے۔ اے پانی سمندراں دا دریاواں دا یار جدوں چھلاں وچ آ جائے، جدوں عروج وچ آ جائے، جدوں عالم شباب وچ آ جائے، دنیا نو بہا کے رکھ دیندا ہے۔ ایک ویلے اللہ دی رحمت ہے، دوجے ویلے زحمت بن جاندا ہے۔ اے اگ اللہ دی بڑی وڈی نعمت تے رحمت ہے یار۔ اگ تو بغیر اساں کسے کا اگ کسے جناب کام دے نہیں، اے دے تے کھانا پکدا ہے۔ اگ اساں سردیاں نو تاپ لینے ہاں، سانو بڑا فائدہ دیندی ہے، لیکن اگ تھوڑی جی زیادہ جناب عروج تے ہو جاوے تے اے اگ چھت نو پہ جاوے تے پورے مکان نو جلا کے رکھ دیندی ہے۔ ایک ویلے اللہ دی رحمت ہے، دوجے ویلے بولو دوجے ویلے زحمت بن جاندی ہے۔ اس طریقے دے نال مال اللہ دی بہت بڑی رحمت ہے، اللہ دی نعمت ہے۔ اے مال جڑا ہے یار جے فراوانی دے نال زیادہ آ جائے، جے فراوانی دے نال زیادہ آ جائے، مال کثرت نال آ جائے، چور پہ جان، ڈاکو پہ جان، لٹ کے لے جان، بندے دی جان بھی جا سکدی ہے۔ ایک ویلے نعمت ہے، دوجے ویلے زحمت بن جاندی ہے، دوجے ویلے تکلیف بن جاندی ہے۔ اس طریقے دے نال اولاد ہے یار، جے فرما بردار ہوے تے نعمت ہے۔ بولو جے فرما بردار ہوے تے اچھی بولو، جے فرما بردار ہوے تے پھر نعمت ہے۔ جے باپ اپنے بیٹے نو حکم دے بیٹا راتی جلدی گھر آ جایا کر تے بیٹا 2 بجے آ کے دستک دے تے او زحمت بن جاندی ہے۔ اے اولاد جے ماں باپ دی اے خدمت نہ کردی ہوے، پیرنٹس دی فرما بردار نہ ہوے، او زحمت بن جاندی ہے۔ اے ساری نعمتاں ایک ویلے رحمت نے، دوجے ویلے زحمت نے۔ پر تاجدار کائنات دی شان تو صدقے جاواں، امام الانبیاء دی شان تو صدقے جاواں، بطوحا دے مکھڑے والے دی شان تو صدقے جاواں، واللال دی زلفاں والے دی شان تو صدقے جاواں۔ اے عظمت والو، اے نبی، اے نبیاں دا امام، جے اے رحمت والا دریا، اے رحمت والا سمندر اپنے عام روٹین وچ چلدا ہووے تاں وی رحمت ہے، جے عالم شباب تے چلا جاوے تے پھر ہور رحمت بن جاندا ہے۔ ماشاءاللہ اللہ ذوق سلامت رکھے۔ یہ کوئی نعرہ مت عالم شباب جو ہوئے تے تارا مت آوے تے اعلی حضرت روح نہیں تڑپی خلق سے، اولیاء اولیاء سے رسول خلق سے۔ بڑا سوکھا جا شعر شروع کیتا تاکہ تہاڈی آواز نو کان ترس گئے نے، مل کے پڑھ لو خلق سے اولیاء، ارے خلق سے اولیاء، اولیاء سے رسول، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب رسولوں سے اعلیٰ
نبی ملک کونین میں انبیاء تاجدار ملک کونین میں انبیاء ارے ملک کونین میں انبیاء تاجدار تاجداروں کے آقا ہمارا نبی تاجداروں کے آقا پڑھو یا تاجداروں ساڈا نبی رحمت والا دریاؤ جے جوش چا جاوے تے ہو رحمت جے روٹین چلے تے تا رحمت اس واسطے میں گل پیا کہنا لگا تے من اللہ علی المؤمنین اذ باث فیہم رسولا اللہ فرماندا ہے تحقیق اللہ نے ایمان والیاں تے احسان کیتا کہ انہاں وچ اپنا رسول بھیج دتا ہے انج کہہ لو کہ میں اپنا یار دے چھڑے میں اپنا محبوب دے چھڑے میں اپنا مطلوب دے چھڑے میں اپنا معشوق دے چھڑے میں انج کہہ دینا یار تے عارفاں نو معرفت ملی ہے تے میرے نبی دا صدقہ ملی ہے اماماں نو امامت ملی ہے تے میرے نبی دا صدقہ ملی ہے شہیداں نو شہادت ملی ہے تے میرے نبی دا صدقہ ملی ہے غوثاں نو غوثیت ملی ہے تے میرے نبی دا صدقہ ملی ہے کتباں نو کتبیت ملی ہے تے میرے نبی دا صدقہ ملی ہے ابو بکر نو صداقت ملی ہے میرے مصطفیٰ دا صدقہ ملی ہے عمر نو عدالت ملی ہے تے میرے مصطفیٰ دا صدقہ ملی ہے عثمان نو سخاوت ملی ہے تے میرے مصطفیٰ دا صدقہ ملی ہے علی نو شجاعت ملی ہے میرے مصطفیٰ دا صدقہ ملی ہے بلال حبشی محسن رسول بنے نے میرے مصطفیٰ دا صدقہ ملے نے بلکہ کل ایتھے مکا لینے ہو نبیاں نو نبوت ملی ہے میرے مصطفیٰ دا صدقہ ملی ہے جنوں جو ملے میرے نبی دا صدقہ ملے حضرت موسیٰ کلیم اللہ علی نبینا و علیہ الصلوۃ والسلام اللہ دے نبی نو جدو رب ذوالجلال نے توریت عطا کیتی میں پیا بیان کرنا اللہ ساڈے تے احسان کیتا کیونکہ اپنا یار دے چھڈیا گل یاد ہے نا او نہ وے گھنٹہ کتاب سنن تو بعد وچ کوئی پوچھے تے آکھیو پتہ کوئی نہیں یار سر جنگی سی ہلدے جلدے رہے ہوں جے کوئی پلے شے کوئی نہیں پئی میں اے پیا بیان کرنا رب نعمتاں عطا کیتیاں احسان نہیں جتایا پر جدو اپنا یار دے چھڑیا رب آکھیا میں نہیں عظمتاں والا نبی دے چھڑے میں تہاڈے تے احسان کیتا لوگو میں تانوں اپنا یار دے چھڑے اللہ دا نبی حضرت کلیم اللہ جس ویلے توریت دیاں تختیاں ملیاں عرض کیتی یا اللہ سونیا بڑا انعام کر چھڑے اپنا کلام دے چھڑے میرے تو پہلا ایہو جی بزرگی شاید کسے دے حصے وچ آئی ہوئے یا اللہ سونیا اے بڑیاں عزت عظمتاں والا کلام دتا رب ذوالجلال نے فرمایا میرے کلیم پھر شکریہ ادا کریا کر بولو شکریہ او تو رہتا آوے تے کلیم شکریہ ادا کرے ساڈے کول نبیاں دا امام آوے تے اسی منہ بنا کے بیٹھ جائیے نہیں نہیں یہ جشن لکھیا ہے کیویں ہوے کنج ہوے او تے نعمتاں تے اینا جشن منا رب آکھیا اے میرے کلیم مارے جو نبوت مولا معین کاشفی رحمت اللہ علیہ لکھ دے نے رب ذوالجلال فرمایا کلیم انج کر پھر تو شکریہ ادا کر تے نالے یاد رکھ کہ میری توحید تے محبت مصطفیٰ تے جدوں جان دیویں تے محبت مصطفیٰ تے جان دینی ہو یا اللہ سونیا اے تیری توحید دے نال مصطفیٰ دی محبت تے جان دینی ضروری ہے کیا اے تے دسو کون ہے نیاں شاناں والا جے دے نال جنوں تو اپنی توحید دے نال رکھیا ہے جے تیری توحید تے بھی جان دینی ہے تے تیرے مصطفیٰ دی محبت وچ بھی جان دینی ہے رب ذوالجلال نے فرمایا ہاں کلیم ایک ہے بڑیاں عظمتاں والا ایک ہے بڑیاں شاناں والا ایک ہے بڑیاں فضیلتاں والا اے او فضیلتاں والا میں چہدا نامے نامی اس میں گرامی اے زمین و آسمان دی پیدائش تو بھی 2000 سال پہلا لکھ دیتا سی وہ انیاں شاناں والا ہے اے میرے کلیم جے تو میرے قریب ہونا چاہنا بولو تو میرے
توجہ ہے نا ہے میرے کلیم جے تو میرا قرب حاصل کرنا چاہنا ہے تے انج کر پھر مصطفیٰ دی ذات تے درود و سلام اے رج رج کے پڑھیا کر رج رج کے پڑھیا کر اے یا اللہ تیرا کلیم تیرا تو پوچھدا جو پہ دس تے دے کوئی او دا تعارف تے کرا دے انیاں شاناں والا ہے انے مقام والا یا اللہ مینوں تو بڑی عظمت دتی ہے میرے نال تو کلام کیتا یا اللہ کسے اور نال ایویں کلام نہیں کیتا یا اللہ کلیم اللہ دی شان والا ایڈا نبی ہوے ایڈے مقاماں والا ہوے اونوں آکھیں یا اللہ تیرا قرب تاں ملے گا کہ مصطفیٰ دی ذات تے درود و سلام بھیجے یا اللہ سونیا یہ تھوڑی جی وضاحت کر دے او دی شان تے دس دے او دا تعارف تے دس دے رب ذوالجلال نے فرمایا اے میرے کلیم سن جے او دا تعارف سننا بولو سن جے او دا تعارف سننا تے سن یا اللہ سنو رب ذوالجلال نے فرمایا کلیم جے او میرا یار نہ ہوندا نہ جنت ہوندی نہ دوزخ ہوندی نہ رات ہوندی نہ دن ہوندا نہ فرشتے ہوندے نہ نبی نہ رسول حتیٰ کہ کلیم میرے تو بھی نہ ہوندا میں تینوں بھی پیدا نہ کردا بولو میں تینوں بھی پیدا نہ کردا اسے واسطے رب آکھیا پتہ چلیا جے آدم صفی اللہ بنیا میرے مصطفیٰ دا صدقہ بولو میرے مصطفیٰ دا صدقہ جنوں جو مقام ملیا میرے مصطفیٰ دا صدقہ ملیا تے عیسیٰ روح اللہ بنے تے میرے مصطفیٰ دا صدقہ تے نوح نجی اللہ بنے میرے مصطفیٰ دا صدقہ تے ابراہیم خلیل اللہ بنے میرے مصطفیٰ دا صدقہ جنوں جو ملیا میرے مصطفیٰ دا صدقہ ملیا او جے صدقے نال اس کائنات نوں مقام ملیا ہے رب ذوالجلال انہوں بھیج کے فرماندہ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا میلاد مصطفیٰ دی محفل وچ بیٹھن والے آؤ ایتھوں پھر دعا منگ کے اٹھی کتے تاجدار کائنات دا دیدار ہو جائے اکھ لگے تے ودوہا دا مکھڑا دس پوے یا اللہ جنوں بھیج کے احسان کیتا جنوں بھیج کے احسان جتلایا احسان تے اور نعمتاں تے وی کیتے یا اللہ اس نبی دا ودوہا دا مکھڑا دس پوے کیتے اے ولیل دیاں زلفاں دس پون کیتے اے ماں زاغ دا کجلا دس پوے کیتے علم نشرا دی چھاتی دس پوے کیتے دو صدقہ دیدار کے منگتوں کا بھلا ہو تو صدقہ دیدار کے منگتوں کا بھلا ہو تو صدقہ دیدار کے منگتوں کا بھلا ہو والضحیٰ واللیل اذا سجا تو صدقہ دیدار کے منگتوں تو صدقہ دیدار کے منگتوں کا بھلا ہو منگتوں کا بھلا ہو منگتوں کا بھلا ہو آ جائیے سرکار کے منگتوں کا بھلا ہو آ جائیے سرکار کے منگتوں کا بھلا ہو پڑھو پڑھو یار آ جائیے ہو کیوں ہر وقت کھلا رہتا ہے فیضان کی خاطر رات 12 بجے جائیے تو پنڈ دا چودھری بوا نہیں کھولتا میرے نبی دی بارگاہ ہوئے جتنے ہر ویلے دستک دیو میرے نبی پہلے ہی دعا واسطے ہاتھ چک دیں ہر وقت کھلا رہتا ہے فیضان کی خاطر ہر وقت کھلا رہتا ہے فیضان کی خاطر فیضان کی خاطر فیضان کی خاطر سرکار کا دربار کے منگتوں کا بھلا سرکار کا دربار کے منگتوں ایک بار پکارے جو کوئی ان کے کرم کو جو کوئی ان کے کرم کو جو کوئی ان کے کرم کو 100 بار وہ کہتے ہیں کہ منگتوں 100 بار وہ کہتے ہیں کہ منگتوں کا بھلا ہو کہتے ہیں وہ 100 بار کہ منگتوں کا بھلا
ایڈا وڈا احسان ہو جائے یار تے سانو چاہیے جدو 12 ربیع الاول آ جائے اساں جلوس کڈیے اساں جھنڈے ہاتھ وچ پھڑ لئیے اساں جشن منائیے آواز کھول دیو اساں جشن منائیے اساں بازار ڈیکوریٹ کر دئیے اساں بڑے بڑے گلوب لگا دئیے ہر پاسے چراغائیں ہو جائے جگمگ جگمگ ہو جائے کائنات سج دھج جاوے آمد مصطفیٰ دا موقع ہوئے پتہ لگ جاوے بھاویں پنڈ دا چودھری ہے پر میرے مصطفیٰ دی آمد تے او وی جھنڈا پکڑ کے بازاراں تے عشق و مستی وچ گم ہو کے ٹریا جاندا ہے اس واسطے کہ اونوں چودراہٹ ملی ہے میرے مصطفیٰ دا صدقہ نمبرداراں نوں نمبرداری ملی ہے میرے مصطفیٰ دا صدقہ امیراں نوں امیری ملی ہے میرے مصطفیٰ دا صدقہ او کتے اے شرم وچ نہ بیٹھا جائے لوکی آکھن گے میں پنڈ دا نمبردار ہوں میں پنڈ دا چودھری ہاں میں جھنڈا پھڑ کے میلاد مصطفیٰ دے موقع تے جاواں نواز شریف دا جلسہ ہوے تے ساریاں تو اگے بھاویں ڈنڈے وی پین پیچھے کوئی نہیں آونا اور کسے دا جلسہ ہوے نبی دا میلاد ہوے اگے 5-7 مولوی پیچھے سارے نیاںیاں دی پارٹی ٹرے چلو ساڈا کی ہے دین مولویاں دا یہ انہاں ہی اگے لے کے جانا ہے یہ اصلاحی گل پیا کرنا انج نہیں ہونی چاہیے یار دوجیاں پارٹیاں دے جلسے ہون تے ساریاں تو اگے مار بھی پیندے پھر پیچھے نہیں مڑدے نبی دے میلاد دا جلسہ ہوے جے مار پے جائے تے سیدھا ہی جنتی بولو سیدھا ہی ادھر تے بھاویں بھلیکھا ہی ہوے ادھر تے سیدھا ہی جنتی عرض پیا کرنا یہ اساں بازار سجا دیے ایک جلوس جدوں مدینے گیا آمد مصطفیٰ دا موقع سی تے مدینے والیاں استقبال کیتا بولو مدینے والیاں میں ایک جلوس دی گل کرن لگا جدوں میرے مصطفیٰ مدینے گئے میرے مصطفیٰ دا مدینے جلوس انٹر ہویا تے مدینے دے صحابہ نے جلوس کڈیا اس واسطے تاکہ تانوں پتہ لگ جاوے آمد مصطفیٰ دے موقع تے جلوس کڈنا صحابہ دی سنت ہے بولو صحابہ دی اچھی بولو صحابہ دی صحابہ دی سنت ہے تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جدوں مکہ چھوڑیا ہجرت کر کے سرکار مدینے نو ٹر پے ادھر مکے والیاں اعلان کر چھڈیا انہاں آکھیا جڑا تاجدار کائنات میں ریسٹ کر کے لے آوے اساں اونوں جناب 100 اونٹ تو نوازاں گے اساں مال و دولت دیواں گے بریدا اسلمی ٹر پیا 70 بندے نال لے لے ٹردیاں میرے نبی دے پیچھے ٹردیاں مدینے دے قریب آ کے بالکل طاقت وچ آ گئے جدوں میرے آقا نے پیچھے مڑ کے ویکھیا تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر صدیق دے غلام عامر دے نال ٹرے جاندے نے ادھر مدینے دے قریب نے ادھر پیچھے جناب بریدا اسلمی پہنچ گیا میرے آقا نے پیچھے مڑ کے ویکھیا کون ہے کتھوں آیا کیڑے قبیلے نال تعلق رکھنا ہے میرے نبی نے وما میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے وما جانتے کو آنے لہو ان هو الا وحی یوحا والی زبان جدو جنبش دتی پوچھیا کون ہے کتھوں آئے تیرے قبیلے دا کی نا جدو بڑی مٹھی جی زبان کھولیا جنبش دتی میرے آقا نے جدو جنبش جو دتی او میرے آقا دی بولی تھی رہ گیا فریفتہ ہو گیا عاشق ہو گیا دل نرم ہو گیا میں تو انج کہہ دینا ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی حلے تک جنہ نہیں پڑھیا مل کے پڑھو ساڈے نبی دی زبان ساڈے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہے نہیں کسے ہور دا بیان چنگا مل کے پڑھو یار محبت نہ ذرا مزہ دے لطف اندوز ہو کے نبیاں دے نبی دی اے تعریف کرنی ہے کسے حکومت یا مشرف دی یا کسے اور بادشاہ دی تعریف نہیں کرنی مل کے پڑھو او کسے اور دا بیان چنگا دل یار دے نظارے کولو رجدا ہی نہیں دل یار دے نظارے کولو رجدا ہی نہیں دل یار دے اے دل یار دے نظارے کولو رجدا ہی نہیں سونا اے ہو دیا جاگی اتے لبدا ہے نہیں سونا اے ہو دیا جاگی اتے لبدا ہے نہیں سونا اے ہو دیا جاگی
جدو برائدہ پیچھے گیا جا کے جدو انہوں میرے آقا نے پوچھا کون ہے کتھوں آیا بڑی مٹھی جی زبان نال پوچھا میرے نبی نے وہ تے عاشق ہو گیا انہیں آکھیا سونیا میں تے تیرے قدماں تو صدقے ہو جاواں تو مینوں چھڈ میں کون اے تے دس سونیا تو کون ہے بولو اے تے دس تو کون تیرا تعارف کی اکھاں وچ قدرت اسر میں دیدارے میرا نبی تے حسین ایڈا اے بولیا تے موتی کھلدے اے کلیاں کھلدیاں نے اکھ کھولے تے ویکھن والا اوتھے دیوانہ ہو جاندا ہے اکھاں وچ قدرت اے سر میں دیدارے اے اکھاں وچ اے قدرتی اے قدرتی اے سر میں دیداری اے قتل کرتی دلانو اے جویں کٹارے تے جے زلیخا اے سونے نو اے دیکھ لیندی تے نہ پیچھے یوسف شامی دے پیندے تے نہ پیچھے یوسف شامی میرے آقا نے پوچھا کون ہے انہیں آکھیا سونیا اے چھڈ میں کون ایڈی سونی صورت والیا تو دس تو کون ہے میرے نبی نے فرمایا میں محمد بن عبد اللہ اللہ دا رسول ہاں انہیں آکھیا سونیا پھر کلمہ پڑھا کے مسلمان کر انہیں آکھیا پھر سونیا کلمہ پڑھا کے تے مسلمان کر دے تاجدار کائنات نے کلمہ پڑھایا تے مسلمان کیتا جڑے نال 70 بندے آئے وہ بھی مسلمان ہو گئے اور میرے آقا مدینے نو ٹرے جاندے نے بولو میرے آقا جلوس تے آپے بن گیا 70 بندے میرے نبی دے نال نال نے برائدہ اسلمی میرے نبی دے نال نال نے جلوس بن گیا جدو جلوس بن گیا اے مدینے دے قریب جدو پہنچن والے اے برائدہ اسلمی عرض کردا سونیا میں چاہنا وا اے جلوس نبیاں دے امام دا مدینے ٹریا جاندا ہے کملی والیا میں چاہنا اس جلوس دے نال تہاڈے نال نال ایک جھنڈا بھی ہونا چاہیے بولو تہاڈے نال نال سنیو آج آمد مصطفیٰ دے موقع تے گلیاں بازاراں وچ جھنڈے لاؤن والے ہو پتہ لگیا میرے محبوب دی آمد دا موقع ہوے تے جھنڈے صحابہ نے لائے او برائدہ اسلمی ہونے او کافر نہ رہ گیا بلکہ میرے نبی دا صحابی بن گیا انہیں آکھیا سونیا میں چاہنا جھنڈا تہاڈے نال نال ہوے عظمت ہے تاجدار کائنات تو صدقے جاواں میرے نبی نے نہیں روکیا نا نا اے برائدہ جھنڈا کی کرنا ہے اسی ایویں ٹر جاندے ہاں نا نا میرے آقا اپنے عاشق اپنے دیوانے دی گل نو نہ موڑیا پر میں برائدہ جے تیرا دل کردا جھنڈا لے کے جانا ہی جانا ہے تے انج کر پھر جھنڈا لے لے اونے کی کیتا اپنے سر دا امامہ اتاریا بولو سر دا امامہ سر دا تاج ہوندا ہے کوئی بڑے جھگڑے ہون لوگ جڑا پگڑی لا کے پیراں 'چ رکھ دے تے صلح ہو جاندی قتل بھی اگلے معاف کر دیندے بولو قتل وی اے سر دا تاج ہوندا ہے اونے اپنا امامہ لایا لا کے پاڑ کے تے نیزے دے تے ٹنگ کے جھنڈا بنایا تاجدار کائنات دے پیچھے پیچھے جناب ٹریا جاندا ہے نال نال اے جھنڈا ٹریا جاندا ہے ادھر تاجدار کائنات اے مدینے شریف دے نال پہنچن والے نے ادھر جناب مدینے والیاں نو خبر پہنچ گئی کہ امام الانبیاء نے مکہ چھوڑ دتا ہے تے مدینے ٹرے آندے نے ادھر مدینے دے لوگ صبح تو لے کے دوپہر ویلے تک مدینے دیاں پہاڑیاں تے چڑھ کے میرے نبی دا انتظار کردے نے بولو میرے نبی دا ادھر مدینے دے لوگ میرے نبی دا انتظار کردے نے صبح دا ویلا ہوندا اٹھدے نے آ کے پہاڑیاں تے چڑھ کے کھلو جاندے نے جدوں دوپہر نوں سورج نال گرمی زیادہ ہو جاندی ہے اے تپش زیادہ ہو جاندی ہے تے مڑ کے اتر کے گھر نوں چلے جاندے نے اڈیک کے جدوں تھک جاندے نے مڑ جاندے نے ایک دن ایسا آیا جدوں تھک گئے اے لبدے کھلوتے تانگ لا کے مکے والے رستے نوں کھلوتے اے جدوں دوپہر دا سورج چڑھیا دوپہر نوں سورج گرم ہویا واپس مڑ پے ادھر میرے نبی مدینے دے قریب ہوئے ایک یہودی جناب اپنے کلے دی چھت تے کھلوتا او دی نظر جو پئی اونے ویکھیا کچھ بندے اے جھنڈا لے کے ٹرے اوندے نے انہاں دے نال ایک آدمی ایڈی سونی صورت والا ہے او جنوں ویکھیا انج لگدا ہے جویں آفتاب طلوع ہو گیا ہوئے بولو آفتاب
ہائے ہائے اونوں ویکھدے ایویں لگدا ہے اے جویں آفتاب طلوع ہو گیا ہوے انہیں رولا پایا انہیں آکھیا مدینے والے ہو جدی آمد دا انتظار سی وہ آ گیا جی سونا آ گیا سونا کملی دی جھمب مار کے آ گیا سونا کملی دی جھمب مار کے آ گیا سونا کملی دی جھمب مار کے وہ جدیاں راواں بڑے ویکھدے رہ گئے آ گیا سونا انہیں آکھیا مدینے والے او جدے انتظار وچ بیٹھے ہو آ گئے ایک عاشق ترجمانی کیتی انہیں آکھیا جدوں سرکار آئے نے مدینے والے نے عشق اے ہوے گا بن گئی بات ان کا کرم ہو گیا بن گئی بات ان کا کرم ہو گیا شاخ نخل تمنا ہری ہو گئی بن گئی بات ان کا مل کے پڑھو یار بن گئی بات ان کا یہ انجی رہے تو گھنٹہ میں اور لا دینا جی تو مل کے پڑھو میں کتاب ختم کر بن گئی بات ان کا فرش پر بھی ہوا ذکر صلی عرش پر بھی ہوا چرچا سرکار کا ہر طرف سجی گئی محفل مصطفیٰ ہر طرف سجی گئی محفل مصطفیٰ ہر طرف یا نبی ہو گئی ہر طرف سجی گئی محفل مصطفیٰ مل کے پڑھو یار ہر طرف سجی محفل مصطفیٰ ہر طرف یا نبی ہو یہودی نے آکھیا مدینے والے ہو اے جدے آمد انتظار جو بیٹھے سو سونا آ گئے جدو تاجدار کائنات نے مقام قبا تے جا کے کچھ دن واسطے بڑاؤ کیتا 4 دن میرے آقا اوتھے رہے ادھر مدینے دے اندر خوشیاں خوشیاں ہو گئیاں ہر پاسے جشن دا سما بن گیا لوکاں نے توجہ رکھیا جے آمد مصطفیٰ دے موقع تے اج محلہ حیدرآباد گلی نمبر 15 دے اندر اے بازار ڈیکوریٹ کر کے بازار سجا کے جشن آمد مصطفیٰ منان والے ہو اے یاد رکھیا جے صحابہ نے میرے نبی دی آمد دے موقع تے مدینے نو دلہن دی طرح سجا دیتا ہر پاسے جشن دا سما بن گیا ادھر میرے نبی مقام قبا تے قدم رکھیا 4 دن اوتھے رہن تو بعد تاجدار کائنات جدوں مدینے وال نو ٹر پیندے نے مدینے دے اندر ہر پاسے خوشیاں دا دور دورہ ہو گیا اے بچے خوشیاں دے نال دوڑ دے نے مسلم شریف دی حدیث پاک اے مرد عورتاں مکاناں دیاں چھتاں تے استقبال واسطے چڑھ گئے تے بچے جڑے نے گلیاں تے بازاراں وچ او خوشی دے نال کوئی ادھر نو توڑدا ہے کوئی ادھر نو توڑدا ہے تے نعرے مار دے نے یا محمد یا رسول اللہ ہائے یا محمد یا رسول اللہ دے اے نعرے پہ وجدے نے مدینے نو سجا دیتا گیا مدینے نو ڈیکوریٹ کر دیتا گیا حضرت انس فرماوندے نے میری 8 یا 9 سال عمر میں ویکھیا مدینہ جگمگ کر اٹھیا کادے نال میرے نبی دے انوار و تجلیات دے نال میرے نبی دے چہرے تے حسن دے نال اے مدینے دے در و دیوار چمک گئے ہر پاسے نور ہی نور ہو گیا تاجدار کائنات جس ویلے اے مدینے وال ٹرے جاندے نے مدینے تے لوگ بڑا استقبال پہ کردے نے اے مرد عورتاں چھتاں تے چڑھیاں ہویاں نے اے سارے لوگ استقبال پہ کرتے ہیں جس ویلے یہ چھوٹیاں چھوٹیاں بچیاں اے جناب جلدی دے نال میرے نبی دی تعریف وچ پیاں پڑھدیاں نے اے تعریف دے نال پیاں پڑھدیاں تالا البدر علینا تالا البدر من ثنیات الوداع تالا البدر علینا تالا البدر علینا تالا البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا وجب الشکر علینا مادا للہ دائی وجب
مدینے دیاں بچیاں پڑھدیاں نے تالال بدر علینا ساڈے تے 14ویں دے چند دا طلوع ہو گیا بولو 14ویں دے چند دا 14ویں دے چند دا طلوع ہو گیا اور سنیات الوداع دیاں پہاڑیاں والے پاسوں ساڈے تے واجب شکر علینا او دا شکریہ ادا کرنا واجب ہو گیا باجا اللہ دائی جنہیں اللہ دی آواز نو اپنے واسطے واجب کر رکھیا ہے اللہ دی تبلیغ کرنا ادھر جناب مدینے نو جناب مدینے دے اندر اے جشن دا سما بن گیا مدینے دے بڑے بڑے لوگ میرے نبی نو لین واسطے ٹر پے اے تاجدار کائنات ساڈے اے ساڈی چوپڑی دے کدے جلوہ فروز ہو جان اے ساڈے گھر نو چار چند لگ جان مدینے دے بڑے بڑے امیر باہر نکلے آئے مدینے دے بڑے بڑے رئیس باہر نکلے آئے ادھر میرے نبی دا جلوس ٹریا ہوندا بولو میرے نبی دا جلوس ٹریا ہوندا نال نال جھنڈا ٹریا ہوندا نال نال میرے نبی دے غلام ٹرے ہوندے نے ادھر مدینے وچ نعرے رسالت بھی بجدے پے نے یا محمد یا رسول اللہ میرے نبی دے آمد دے موقع تے جھنڈے پھڑن والے ہو صحابہ دی سنت پہ ادا کر دیو اے نعرے مارن والے ہو صحابہ دی سنت پہ ادا کر دیو اے جگمگ جگمگ ہر پاسے کمکمے جلان والے ہو صحابہ دی سنت پہ ادا کر دیو جس ویلے میرے نبی دا قافلہ ٹریا جاندا ہے اے جلوس ٹریا جاندا ہے بڑے بڑے رئیساں دعاواں کیتیاں یا اللہ کیتے تاجدار کائنات ساڈے گھر جلوہ فروز ہو جائے بڑے بڑے دعاواں کیتیاں پر ایک ہور مسکین جہا ایک بڑا میرے نبی نال محبت رکھن والا ایک میرے نبی نال عشق رکھن والا او جیدا نام حضرت ابو ایوب انصاری ہے گھر مصلا وچھا کے پہ روندے نے یا اللہ سونےو ایتھے مدینے وچ بڑے بڑے رئیس نے ایتھے بڑے بڑے چودھری نے ایتھے بڑے بڑے امیر نے یا اللہ میں تے غریب بڑا جا تو غریب نواز دے یا اللہ میں غریب ہوں تو غریب نواز دے یا اللہ میں تے مسکین ہاں تیرا یار تے بڑا لجپال ہے بولو تیرا یار تے بڑا لجپال ہے یا اللہ اج کتے میرے غریب دی جھگی وچ تیرے نبی دا آنا ہو جائے میرے غریب دی کلی وچ میرے غریب دی چومپڑی وچ میرے غریب خانے تے تیرا یار آ جاوے کتے میرے گھر وچ جگمگ جگمگ ہو جائے ادھر میرے نبی نو اے لوکاں اپنے گھر بلان واسطے ہزاراں چتن کیتے ہون گے بڑیاں بڑیاں کوٹھیاں والے بڑیاں بڑیاں عمارتاں والے اوے بڑے بڑے امیر آئے ہون گے انہاں آ کے بڑے بڑے چتن کیتے ہون گے آ کے سونیا ساڈے گھر آ جاؤ تاجدار کائنات نے فرمایا اے میری جڑی اونٹنی ہے اے اللہ دے حکم نال ٹری جاندی ہے اے کسے دے آکھیا نہیں تے دیواں واگاں چھڑ دتیاں جتھے رک جاوے گی ویکھو نی ویکھو چن 14ویں دی رات دا جدو میرا نبی مدینے وچ ٹردا ہوئے گا تے مدینے دیاں بتیاں جڑیاں تالال بدر علینا پڑھن والیاں دی ترجمانی محبت وچ عشق وچ عاشق نے انج کیتی جدو میرے نبی نے بڑے بڑے امیراں آکھیا ہوئے گا سونیا ادھر آ جاؤ سونیا ادھر آ جاؤ میرے نبی آکھیا اے جتھے میری اونٹڑی رکے گی میں اوتھے جاواں گا جدو میرے نبی نے آکھیا تے بڑیاں بڑیاں دے دل وچ گل تے ہوندی ہوے گی ویکھو نی ویکھو چن 14ویں دی رات دا مل کے پڑھو یار ویکھو نی ویکھو چن 14ویں دی رات دا ویکھو نی ویکھو چن ویکھو نی ویکھو چن 14ویں دی رات دا او ٹریا ہوندا جویں دلہا اے برات دا او ٹریا ہوندا جویں اے دلہا اے برات دا او ٹریا ہوندا جویں اے دلہا اے برات دا او ٹریا ہوندا جویں دلہا میرے نبی جس ویلے ٹرے جاندے نے مدینے وچ تے خوشیاں ہی تھمیاں جاندیاں مدینہ تے روشن ہو گیا مدینہ تے منور ہو گیا مدینے وچ تے نعرے پہ وجدے نے میرے نبی دا نام لے لے کے اے جدوں میرے نبی دی اونٹنی ٹری جاندی ہے اے بڑیاں بڑیاں کوٹھیاں تے اگوں لنگ گئی بڑیاں بڑیاں محلہ دے اگوں لنگ گئی بڑیاں بڑیاں چودھریاں دیاں اے رہائشاں دے اگوں لنگ گئی ہوے گی اے ٹردیاں جدوں حضرت ابو ایوب انصاری دے بوئے تے جا کے بیٹھ جاندی ہے تے پڑھن والیاں پڑھیا تے ہوے گا یار ویکھو نی ویکھو اڑیو کم محبوب دے